Assalamualaikum warahmatullahi wabarakatuh.
الرحيم إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا اللہ احکم الحاکمین دی حمد و صلاۃ و بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میرے بھائیوں بزرگوں احترام دے لائق میرے اسلامی روحانی ماں بہنوں رمضان المبارک دا دوسرا خطبہ جمعہ ہے اللہ دے حضور دعا ہے کہ اللہ جو تیرے مسلمان بندے تیریاں بندیاں اس بابرکت مہینے دے روزے رکھ رہنے رات دا قیام کر رہنے جو عبادات کر رہنے اللہ اپنے بندے بندیاں دی عبادات نو قبول و منظور فرما لے تو آج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ تساں احباب دے سامنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنسواں دے حوالہ دے نال چند گزارشات کرانگا دنیا دے اندر انسان مختلف انداز نال اپنی آنکھاں وچوں آنسو بہاندا ہے کدی کوئی آدمی خوشی وچ آندا ہے تے تد بھی آنسو گرا لیندا ہے کدی کوئی مہمان پیارا آ جائے انہوں اپنے گھروں ودیاں کر دے تے تد بھی رو پیندا ہے آنسو گرا لیندا ہے کدی کوئی پیارا دنیا تے آن والا وہ دنیا تو جان دی تیاری کر دے تے اس پیارے دی جدائی ہوتے بھی انسان غم دی وجہ نال آنسو گرا لیندا ہے کدی انسان کسے دی جدائی ہوتے آنسو گرا لیندا ہے تو حضرات ان مختلف شکلہ نے انسان دے آنسو گران دیا رون دیا اور کدی انسان بیٹھ دے تے دل دے اندر اللہ کا خوف تے ڈر پیدا ہو جاتا ہے اور اس ڈر دے خوف دی وجہ نال رو پیندا ہے ان دی اکھاں دے وچوں آنسو گر جاندے نے انہاں ساریاں رونیاں وچوں آنسو گران وچوں اللہ نو جو رونا سب تو زیادہ پسند تے محبوب ہے وہ ہے خشیت الہی نال رو جانا
سال اللہ تو ڈر کے روندہ آنسو گرا لیندہ تے اللہ عزل جلال والے کرام ایدیاں اکھاں دے آنسوان دی اتنی قدر و قیمت پاندہ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اللہ دے ڈر رب دے خوف نال رو پیندہ اپنی اکھاں وچوں آنسو دا قطرہ گرا لیندہ کتنا بڑا قطرہ فرمایا مکھی دے سر جتنا بندے دی اکھ وچوں اللہ دے خوف دے ڈر نال آنسو دا قطرہ نکل جاندا ہے اللہ ذل جلال اس بندے دے اُتے اپنی جہنم دی اگ نو حرام کر دیندا ہے اللہ دے ڈر تو رویا کر تو حضرات توجہ فرمانا اللہ دے نبی انبیاء علیہ السلام جنہاں دیاں غلطیاں تے گناہ کوئی نہیں وہ بھی اللہ دے کولوں روندے تے گر گراندے اللہ دے سامنے وہ بھی آنسو گراندے حضرت آدم علیہ السلام ساری انسانیت دے بعد اللہ پاک نے جنت دے اندر ٹھہرایا فرمایا میرے آدم اے جنت دیاں بہاراں جنت دیاں نعمتاں حاصل کر دے رہو رب العالمین نے فرمایا جنت دے اندر سارے باغات نے جتھوں دل کردہ پھل میوے کھانا لیکن اللہ فرماتے نے اے میرے پیارے آدم آجڑا ایک درخت ہے اندے قریب نہیں جانا اس درخت دا پھل نہیں کھانا اور دا شیطان ظالم بابا جی آدم علیہ السلام دی وجہ نال ترکاریا گیا تے جنت وچوں نکل گیا انہیں کوششاں کیتیاں کہ میں آدم نو بھی پسلاواں ورگ لانا شروع کر دیندا ہے حتیٰ کہ قسماں اٹھان لگ پیندا ہے اے آدم اے درخت دا پھل کھا کے تے ویکھنا مزہ آ جائے گا اے درخت دا پھل کا ہمیشہ ہی جنت وچ رہے گا بڑے لالچ دیندا قسماں اٹھا اٹھا کے لالچ دینے شروع کر دیندا ہے حضرت آدم علیہ السلام او درخت دا پھل کھا لیندے نے جڑے درختوں میرے رب نے روکیا جدوں درخت دا پھل کھا لیا اللہ پاک نے جنت وچوں کڈ دتا تے جسم تو کپڑے رب نے اتار دیتے نے ہن ننگیاں کر دیتا بابا جی آدم علیہ السلام نو جدوں جسم تو ننگے ہو گئے نا جنت وچوں بھی نکل گیا واہ میرے ربا تو کس انداز دے نال اپنے پیارے بندے حضرت آدم علیہ السلام نو پھر کلمات بھی سمجھائے کلمات بھی سکھلا دیتے فرمایا فَتَلَقَّى آدم من ربہ کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم جنت وچوں نکل گئے درخت دے پتے لے کے نا اپنے جسم نو شرم دی وجہ نال ٹانب دے جا رہے تے نال میرے تے تیرے بابا جان اکھاں وچوں آنسو گرائی
گرا رہنے ادھر کلمے رب نے آپ ہی سکھلا دیتے نے وہ کہڑے کلمے ربنا ظلمنا اے آدم دی اولادوں گناہگار بڑے جیڑی دعا کر کے میرے تیرے باب آدم نے رب نو راضی کر لیا رب نو منا لیا نا او کلمے تو یاد کر جا اے رمضان دا مہینہ اے بڑائی برکتاں والا مہینہ انہاں راتاں دے اندر اپنی گناہ یاد کر کے رب کے ہاتھ بن کے رو لیا کر انہاں دناں دے اندر روزے دی حالت اندر اپنے رب کے ہاتھ بن کے آنسو کے لیا کر کہڑے کلمات ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ حضرت آدم علیہ السلام نالے آنسو گرا رہنے نالے روئی جا رہنے تے نالم دگین ربنا ظلمنا انفسنا یہ ساڈے پروردگار جی اساں آپ بھی اپنی جاناں تے ظلم کر رہا ہے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا اللہ سانو تو معاف نہ کیتا تو سانو نہ بخشیا ساڈے تے تو رحم نہ کیتا تے اللہ اسی تے سارا پان والیاں وچ ہو جاواں گے اے دعا کیتی آدم علیہ السلام تے رب نو رو رو کے منایا اللہ نے معاف کر دیتا رب نے بخش دیتا ہے رب نے رحم فرما دیتا ہے او بندہ لگیا رویا بندہ روندا رب بڑی جلدی من جاندا ہے بندہ رب کے بیٹھ کے آنسو گراندا ہے رب بڑے بڑے پاپیاں نو معاف کر دیندا ہے رویا کر رونا سکھ جانا آنسو گرانے اللہ دے ڈر دے ان دے خوف دے نال اکھاں دے آنسو گرانے یہ سکھ کے اج دے خطبے میں جانا حضرات تے آدم میرے تے تیرے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساری زندگی راتاں تے دناں اندر اپنے رب کے روندے ہی رہ آنسو گراندے ہی رہ حضرات میرے پاک پیغمبر نماز پڑھتے تے روندے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ایک دن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو نماز پڑھدیاں دے گیا اور گجرا والے دی عباسیہ نماز تے میں بھی پڑھنا نماز تے تسی بھی پڑھ دے ہو نماز تے میری ماواں بہناں بیٹیاں بھی پڑھ دیا نے اللہ کرے ساڈیاں نمازاں نبی جیسیاں بن جائے میرے آقا نماز پڑھ رہے صحابی آندا میں اللہ دے پاک نبی نو نماز پڑھتے دیکھیا آپ نماز پڑھتے پہنے تے نماز دے اندر نا اللہ دے نبی دے سینہ پاک دے وچوں مینوں رون دیا آوازاں سنائی دتیاں آپ دے سینہ پاک وچوں انج رون دیا آوازاں آ
چکی چلائے تے چکی دیاں آوازاں دیاں نے ایویں اللہ دے پاک نبی دی نماز پڑھ دیا آپ دے سینہ مبارک وچوں سسکیاں دیاں آوازاں لوگوں رون دیاں آوازاں کاش اللہ کرے میری تیری نماز نبی پاک جیسی بن جائے کاروباری دن رات دن ویلے کام کرنے والے تھا
لیا نہیں او میرے ویر رب ذوالجلال دی قسم ہے میرے پیغمبر کو بد کے کائنات اندر مصروف کوئی بندہ نہیں ہو سکتا میرے نبی نو دین دے بڑے کم لیکن ان دے باوجود میرے آقا تہجد دی نماز نہیں چھڑتے ماجی فرما دیا میں آقا نے نماز نیت لئی ہے نماز نیتی ہے تے آپ کھلوتے نے تے میں ویلی کیا میرے پاک نبی دیا اکھاں وچوں آنسو چل دے جا رہے نے اللہ دے پاک نبی دیا اکھاں وچوں آنسو چل دے جا رہے نے کنے آنسو چلے نقشہ کھچ کے میرے نبی دی امت والے تک پہنچایا مالی فرماتی ہے میرے بیٹو اللہ دے نبی دے آنسو چل چل کے نبی پاک دی داڑھی مبارک دے پہ اللہ دے نبی دے اینے آنسو چلے آپ دے سامنے کپڑے آپ دا گردہ مبارک نبی پاک دے آنسو نال تر ہو جاندہ ہے بھیج جاندہ ہے نبی کے آنسو نال اللہ کہے اسی بھی ڈر کے رب کو ڈر کے کبھی رو لئیے اپنے گناہوں یاد کر کے کبھی آنسو گرا لئیے اپنی آخرت دا فکر کر کے اللہ کرے کبھی ساتھی بھی آنکھ وچوں پانی دا قطرہ نکل جائے ماجی فرماتی ہمیں رو دیا اللہ دے نبی نماز پڑھ رہے آخر میرے آقا لیٹ جاندے پھر بھی رو رہے ادھر فجر دی نماز دا ٹائم ہو گیا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے در اقدس دے حاضر ہوئے اللہ دے پاک نبی جی نماز دا وقت ہو گیا ہے فجر دی نماز دا ٹائم ہویا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حجرہ مبارک وچوں اللہ دے پاک نبی انج باہر تشریف لے آئے جدوں میرے آقا باہر نکلے اوے دوستا بتائی نا بندہ تھوڑی دیر روے اکھاں سرخ ہو جاندی آنے بندہ تھوڑی دیر روے بندے دے چہرے تو پتہ لگ جاندہ ہے اے بندہ روندہ رہے ہے اے آنسو بہاندہ رہے ہے مارو بلال تیری عظمت صدقے جاوا اج میرے پاک نبی دے پیارے مکھڑے تے میرے بلال نے نظر پائی تے بلال پکار اٹھ دے میں میرے محبوب جی کی ہوئے اللہ دے نبی یہ نہ کیوں رو رہے دے اللہ دے نبی جی یہ نہ کیوں رو رہے دے تو ادا گناہ کوئی نہیں محبوبہ تو ادھی تے غلطی کوئی نہیں میرے آقا نال روئے تے نال فرماندے نے آپ اللہ گرنا عبدال شکرہ آپ اللہ گرنا عبدال شکرہ او بلال پھر میں اپنے اللہ کا شکر گزار بندہ کیوں نہ بنا میرے رب نے میرے گناہ تو پاک کیتا میں رب کا شکر گزار بندہ کیوں نہ بنا اللہ نال میرے محبوب نال حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا فرماتے نے اپنے رون دی وجہ بیان کی ہے ساری رات نماز دی حالت اندر نماز تہجد دی حالت اندر میرے آقا نے اپنے جڑے آنسو گرائے آقا ان دی وجہ بیان کر دینے ہم دینے بلال اج رات نہ
يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم وآمنا ربنا فاغفر لنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع میرے آقا فرماتے ہیں اور بلال عنایت نے حضرات میں روا دیتا ہے حضرات اور میرے محبوب پیغمبر دے حضور میں اگر سیرت دیا کتابہ میں دیکھا احادیث دے اندر دیکھا تے میرے آقا کدے تہجد دی نماز پڑھتے روندے نظر آئے کدے میرے آقا فرض نماز پڑھتے تے روندے نظر آئے میرے پیغمبر کدے قرآن پڑھتے تے روندے نظر آئے اللہ دے پاک نبی کدے رب دا قرآن سنتے تے روندے نظر آئے اللہ میرے محبوب پیغمبر کدے امت دا غم لے کے اللہ دے اگے رات نو میرا آقا روندا نظر آوے ایک دن میرے آقا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ عبداللہ جی اللہ دے نبی جی فرمایا عبداللہ یار مینوں اللہ دا قرآن پڑھ کے سنا دے میرے نبی اپنے شگرد نو کہہ رہے ہیں آقا اپنے مرید نو کہہ رہا ہے اور میرا نبی اپنے صحابی نو کہہ رہا ہے یار کدے اسی بھی اپنے گھر دا اجدا ماحول تے بنائی ہے ایک بچہ حافظ قرآن دو بچے حافظ قرآن بیٹی حافظ قرآن پر سوچتے صحیح کدے اساں بھی خوشی نال کیا ہوئے میرے بیٹا میرے اج اللہ دا قرآن پڑھ کے سنا دے میرے بیٹا میرا دل کرتا ہے میں تیرا قرآن چھک کے گرا بستہ اٹھا کے بیٹا میں 2-3 سال تیرے نال فتح مسجد میں جاتا رہا میرا پتر حافظ قرآن بن جائے بیٹے آئے نہیں امید کی دیا اج مینوں حافظ بن گئے تے مینوں قرآن دے پڑھ کے سنا کدی تے دل تھاریا کر اللہ دے قرآن دی تلاوت سن کے اوے ماپے بچیاں دی زبانوں جدوں ماپے رب دا قرآن سنتے نے دل تھر جاندا ہے اللہ کرے ساری اولاداں قرآن نال جڑ جاؤ قرآن دیا حافظاں بڑھ جاؤ دلوں نوں چین ملدا ہے دلوں نوں سکون ملدا ہے ایک منبر تے بیٹھ کے میں
سنتے ہو یارو کنی عجیب سما محبت پیار والا جدوں تیرا بیٹا منبر تے بیٹھ کے رب دا قرآن پڑھے کنیاں خوشیاں میرے نبی دے مصلی تے تیرا میرا بیٹا کھڑا ہو کے اللہ دے قرآن دی تلاوت کرے کلیجہ تھر جاندا ہے دل نو چین سکون مل جاندا ہے میرے آقا فرماتے ہیں عبداللہ یار مینوں اللہ دا قرآن پڑھ کے سنا دے حضرت عبداللہ دے محبوب جی قرآن تواڈے تے اتردا ہے رب دا کلام تواڈے تے اتردا ہے اللہ دے رسول تسی پڑھو تے میرے آقا فرماندے نے عبداللہ تے دل دی گل ہے اج میرا دل کیتا میں تیرے کولوں رب دا قرآن سن لواں میرے ول ذرا تکیا جے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ میرے آقا دے سامنے ادب نال بیٹھ جاندے نے نظرانی میاں کیتیاں ہوئیاں نے میرے آقا دے سامنے صحابی رسول بیٹھا ہے اللہ دے قرآن دی حضرت عبداللہ تلاوت کر لگ پے سورہ نساء پڑھتے جاندے نے صحابی پڑھ رہا ہے نبی سن رہا ہے صحابی قرآن دی تلاوت کر رہا ہے تے میرے آقا قرآن سن دے جا رہے ہیں حضرت عبداللہ فرماتے ہیں میں تے نظر نہیں کر کے پڑھی جانا پڑھ دیا جدوں میں ایسے ایسے پہنچی گانا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا حضرت عبداللہ فرماندے ہیں جدوں میں آیت پڑھنا نا تے اللہ دے پاک پیغمبر اندے اندر قیامت دا ذکر ہے اللہ دے دربار دے اندر رب گواہاں نوں لے آئے گا تے محبوبہ تانوں انہاں گواہاں دے اُتے پیش کیتا جائے گا فرماندے نے جدوں میں اس آیت تے پہنچیا نا ادھر میں اس آیت دی تلاوت کیتی ہے زبان تو اے الفاظ نکلے نے تے میرے آقا فرماتے نے عبداللہ بس کر عبداللہ تلاوت بند کر دے آرڈر میرے نبی دا ہے حکم میرے پاک نبی دا ہے حضرت عبداللہ فرماتے نے میں رک گیا تلاوت بند کر لئی تلاوت بند کر کے تے میں اپنے نبی کے چہرے نو تکیا میں اپنے نبی دے مکھڑے نو ویکھیا تے فرماندے نے کی تکنا وا اللہ دے نبی رو رو کے آپ دے آنسو چل رہے نے میں قرآن پڑھیا نبی نے قرآن سنیا اوے تے رسول اللہ دے آنسو میرے نبی آنسو گرا رہے نے کدی اساں نہیں قرآن پڑھیا اسی پڑھ رہے ہاں اتوں دردا جاندا ہے کیوں قرآن پڑھیا تے سمجھ کے نہیں پڑھیا سانوں پتہ ہی نہیں قرآن کہندا کی ہے سانوں کس چیز تو ڈرا رہا ہے اوے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نونا ایک دن پیارے یار حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی نے چہرے نو
بکیا تکیا میرے صدیق نے کچھ بال سفید نظر آ گئے حضرت ابو بکر نبی پاک نو گزارش کر دینے عرض کر دینے محبوب جی بڑے پاک ہے اللہ دے نبی جی اڑتے تو آدھے جسم نو بے گیا بڑے بیدے آثار نظر آ رہے ہیں میرے آقا نے جواب کی دیتا آئے اسی ہوئیے اساکنے خدا تو تنگ آگے بڑھا ہو گیا دنیا تو تنگ آگے بڑھا ہو گیا کاروبار نہیں چلتا تے بڑھا ہو گیا غم دے بھی کرنال دکان نہیں چلتی غم بھی کرنال بڑھا ہو گیا اوے محبوب دی امت والے ہو میرے نبی نے کی جواب دیتا کہ ابو بکر میں نو سورہ ہود نے بڑھیا کر دیتا سورہ والمرسلات نے میں نو بڑھیا کر دیتا سورہ واقعہ نے میں نو بڑھیا کر دیتا چند سورتہ کا میرے پاک نبی نام لائے کے فرمایا میں نو بڑھیا کر دیتا کی مطلب ہے ان سورتہ اندر آخرت دا تذکرہ ان سورتہ اندر رب دی جہنم دا تذکرہ ان سورتہ اندر قیامت دے زلزلے دا تذکرہ ان سورتہ اندر قیامت دیاں ہولناکیاں دا تذکرہ او میرے بھائی میں رب دا واسطہ دے کے کہا گا جمعہ بنانے والے ہو میری امت میری بہنوں بے شک تھوڑا قرآن پڑھ لے تلاوت بے شک قرآن دی تھوڑی کر لیا کر لیکن جنی کرے وہی ترجمے نال کریا کر قرآن دی تفسیر نال کریا کر تینوں سمجھ لگ جائے قرآن میں کی کہہ رہا ہے اللہ ذوالجلال دی قسم ہے کہ میرا نبی قرآن پڑھ کے آنسو بہائے نبی دا امتی بھی آج قرآن سمجھ کے پڑھے رون تو بغیر نہیں رہ سکتا آنسو گر جان کے تیری آنکھ دے بھی وہ یاد رکھ لے تیری میری آنکھ وچوں آنسو گر گیا آنسو گر گیا اللہ دے خوف نال اللہ دے ڈر نال تر جائے گا کامیاب ہو جائے گا آج روندا ہے نوجوان یار بچ جائے تے روندا ہے رات کسے محبوبہ نو ٹیلی فون کر دے انہیں آج سم بند کر دیتی وہ ظالمہ رونا ہے اس اپنی مشوقہ دی گل نہ ہون دی وجہ نال تو رونا ہے تیرے اس آنسو دی کوئی قدر و قیمت نہیں کاش کے تو روے آج میں رات تہجد نہیں پڑھی کاش کے تو روے آج میں رات قیام نہیں کیتا کاش کے نوجوان تو اس وجہ نہ رو پوے آج میں عشاء دی نماز دی ایک رب رہ گیا ہے کاش کے نوجوان تو اس وجہ نہ روے تو اس وجہ نہ اکھاں دے آنسو گرائے کہ آج میں قرآن دی تلاوت نہیں کر سکیا وہ تیرا رونا کم آ جائے گا وہ یار اٹھ جائے دنیا دار اٹھ جائے کچھ نہیں بگڑے گا رب ناراض ہو گیا تے پلے کھ نہیں رہ جائے گا اللہ میرے بھائی میرے محبوب پیغمبر قرآن پڑھنے تے روندے آج تو تحیہ کرو اسی پڑھنے قرآن تے سمجھ کے پڑھنا کہ جدو سمجھ کے پڑھے گا پڑھتا ہے بسم اللہ الرحمن الرحیم اما یتساءلون عن النبأ العظیم الذی هم فیہ مختلفون کلا سیعلمون ثم کلا سیعلمون قرآن پڑھتا ہے
نقشہ ان دی نظر ان دے گھیرا دوندا دل و دماغ فوراً باپ دی قبر دے چلا جائے گا. ادھر قرآن پڑھے ہے تذکرہ قبر دا آیا ہے. ماں فوت ہوئی ہے تے خیال دے خیال ماں دی قبر دے چلا جائے گا. اور قرآن دی صورت پڑھ دے تذکرہ قبر دا آیا ہے. ماں جمعیہ بھائی فوت ہویا ہے ان دا تصور اسے وقت بھائی دی قبر دے چلا جائے گا. کی خیال ہے باپ دی قبر میں تصور جائے اپنی قبر کو لا دے گا. باپ ماں دی قبر میں اپنی نظر جائے اپنی نظر قبر کو ہٹا دے گا. ماں کی موت نو یاد کر دے قرآن پڑھے ہے تے ماں دی موت دا بیڑا یاد آ گیا ہے. قرآن پڑھے ہے ابو دی موت دا بیڑا یاد آ گیا ہے. قرآن پڑھے ہے بہنوں دے بیڑا دیا موت دا بیڑا یاد آ گیا ہے. سہری دا ٹائم پچھلے سال جڑے ماپے دسترخوان تے بہن والے اج نہیں تے قرآن پڑھنے کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام. قرآن تے روا دیندا پر قرآن نو کوئی دل لا کے پڑھے تے صحیح قرآن دا تعلق جوڑے تے صحیح. اینو پڑھیا بھی آنسو بہ جاندے نے قرآن سنیا بھی اور سنی کر جاندے نے. اللہ اللہ میرے رسول دے اثر نبی پاک دے اثر ایک رات نا اللہ دے پاک نبی اپنی امت دے غم نال روئے. اللہ دے نبی اپنی امت دے فکر نال نبی نے اثر بہائے. رب انہن اضللن کثیرا من الناس ولعنت رب انہن اضللن کثیرا من الناس ومن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم. جناب
فکر نہ رویا امت دے فکر نہ میں آنسو گرا رہا وار پاؤ تینوں تے عام بندے دی اکھ دے آنسو دی بڑی قدر ہے یہ تے میرے محمد دے آنسو نے یہ تے میرے پاک نبی دی اکھاں دے آنسو تے پانی اللہ فرماندے نے اے جبریل میرے نبی نو جا کے گئے نہ رو ہائے ہائے کنا پیار رب نو نبی نال رب کیوں نہ کردا باپ تر گیا پیار کرن والا رب نبی نال پیار کیوں نہ کردا ماں تر گئی پیار کرن والی نبی نال میرا رب کیوں نہ پیار کردا بھائی ہے کوئی نہیں بہن ہے کوئی نہیں چاہتے تر گئے پیار کرن والے آئے میرا رب کیوں نہ پیار کردا اپنے مصطفیٰ نال فرمایا جبریل میرے محبوب نو میرے مصطفیٰ نو میرے نبی نو جا کے گئے نہ رو نہ آنسو گرا نہ پریشان ہو اپنی امت دے بارے میں تیرا رب تینوں تیری امت دے بارے راضی کر دیواں گا تینوں تیری امت بارے سونیا راضی کر دیواں گا نبی روئے اللہ کو ڈر گئے نبی روئے آنسو گرائے نماز پڑھ دیا نبی آنسو گرائے تہجد ادا کر دیا نبی آنسو گرائے قرآن دی تلاوت سن لیا میرا رسول آنسو گرائے تے امت دا فکر لے کے گرائے اور نبی کی امت والے ہو مہینہ رمضان دا شاید پھر زندگی وچ نہ آ سکے محنت کر لے کوشش کر لے بڑے گناہگار بڑے پاپیاں دن رات گناہاں دی دل دل وچ پھسے ہویا رویا کر ان راتاں دے اندر رب دا وعدہ ہے میں اپنے کئی بندیاں نو رمضان دے دن تے رات اندر جہنم تو آزاد کر دینا اچھا والیا ان اپنے میرے سمیت ان اپنے بندے بندیاں نو اللہ جہنم تو آزاد کر چاہ اللہ سانو معاف کر دے سانیاں غلطیاں اللہ معاف کر دے معافی نہیں اللہ سونیا سانیاں غلطیاں نو تو نیکیاں اندر تبدیل فرما دے حضرات میرے رسول دے آنسو میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیڑے کیڑے موقع دے آنسو میں نبی دے دسا حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام دی پیاری لخت جگر آپ دی پیاری بیٹی حضرت ام کلثوم کہو رضی اللہ تعالی عنہ میرے نبی دی بیٹی ہے حضرت عثمان دی بیوی ہے حضرت انس فرماتے ہیں جدو آپ دی بیٹی فوت ہو گئی نا انج قبر بیٹی دی تیار ہو رہی ہے بیٹی دی قبر تیار ہو رہی ہے میرے پاک نبی اوے لوگو یہ تے بتا دینا بیٹیاں گار ماریاں نو محبت گنیا جیڑا دین والا بندہ ہے انہوں بڑا پیار محبت اپنی بیٹی نال میرے محمد پاک صلی اللہ علیہ وسلم بڑی پیار بچیاں نال کرنے والے اج بیٹی ام کلثوم دی قبر تے کول میرے نبی بیٹھے نے بیٹی دی قبر تیار ہو رہی ہے بیٹی دا جسم انج چار پائی تے پیا ہے تے میرے پاک نبی نا اپنی بیٹی ام کلثوم دی قبر نو ویندے نے تے آقا رون لگ پیندے نے اللہ دے پاک نبی دی اکھاں دے آنسو چل گئے بیٹی دی قبر نو لے گیا آخری گھر نو لے گیا قبر نو لے گیا میرے نبی دے آنسو چل پئے اللہ اللہ رسول اللہ دے آنسو کیوں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ
انہاں قیدیاں اندر میرے نبی دا اپنا داماد تے بڑا داماد ابو العاص بھی قیدی ہو گیا، ادھر دے مسلمان نہیں سی ہویا، اور بیٹی بڑی ہوئے وہ بھی پیاری لگ دی ہے، داماد بڑا وہ بھی پیارا لگتا ہے۔ پھر سیدہ زینب جن نے متعلق میرے نبی فرمانے میری زینب بیٹی میرے رات بڑی تکلیفاں برداشتگی دیا، میری زینب بیٹی میرے رات بڑے دکھ برداشتگی دے، اور بچیاں والوں بہنا بیٹیاں والوں جیڑی بیٹی بہن نے اپنے ابو واسطے تکلیفاں برداشتگی دیا ہو، باپ دے دکھ برداشتگی دے ہو، باپ دیاں خدمتاں بڑیاں کی دیا ہو، باپ نو قدم قدم تے بیٹی دیاں خدمتاں یاد آندیاں نے، دیاں خدمتاں یاد آندیاں نے۔ اللہ اللہ ابو العاص میرے نبی دے کول اے بھی قیدیاں دے اندر آیا، صحابہ نال مشورہ کرن تو بعد میرے نبی نے اعلان فرمایا اوے مکے والو اپنے اپنے قیدیاں دا فدیہ دیو تے قیدی چھڑا کے لے جاؤ۔ جدوں مکے اندر اے پیغام پہنچیا، آئے میرے پاک نبی دی پیاری بیٹی آقا مدینے نے بیٹی زینب مکے دے اندر ہے، سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ، او بیبیوں پہنوں دوویں منزلہ رمضان نے خطبے دے نال پڑھیاں ہویا، میرا پیغام نوٹ کریا دے، النبی دی بیٹی ان دی سیرت بناؤ، پیغمبر دی لخت جگر ان دی سیرت نو بنا لو۔ میرے پاک نبی دی بیٹی سیدہ زینب اپنے گھر وچ لے گیا، آئے اور بھی کوئی چیز پیچی ہوئے گی پر ایک ہار چکیا، بیٹی زینب نے ایک ہار چکیا، میرے پاک نبی وال بھیجیا، جاؤ ہار جان والے میرے بابا نو سلام کہنا تے میرے باپ نو کہنا بیٹی کول اے کوئی دنیا اندے بدلے میرے خامد نو آزاد کر دیو۔ وہ ہار لے کے آنے والا مدینہ پاک پہنچیا، میرے آقا انج صحابہ نے جب بیٹھے مکے والے اپنے اپنے قیدیوں نو چھڑان واسطے دنیا دا مال دولت بیچ دے، آقا فدیہ لے کے قیدی رہائی کر دیندے نے۔ اے ہار آیا لے کے آنے والا میرے پاک نبی نے ہتھاں دے ہار رکھدا ہے، اوے بیٹیاں والوں پہنا والوں میرے ول تک آ جے، اے ہار میرے نبی کے نبوت والے ہتھاں تے جب آیا، ہار تے نظر میرے پاک نبی دی پئی، اللہ دے نبی رو لگ پے، میرے نبی دیا اکھاں دے آنسو ڈل پے، آنسو تیز ہو گئے، صحابہ حیران مال پہلے بھی آیا، آقا نہیں روئے، آقا آنسو نہیں بہائے، آئے کہار آئے، آقا رو لگ پے، انہوں میں کے آئے نبی پاک دیو اکھاں دے آنسو جل گئے، میرے نبی نالے بیندے نے نالے آنسو گرا رہے نے، او گجرا والیا مکی مسجد میں جان والیا نبی کیوں رویا، اج دو جدائیاں میرے نبی نو یاد آئیا، ایک جدائی سیدہ خدیجہ دی یاد آ گئی، خدیجہ بہت ہو گئی، اے نشانی خدیجہ دی، اے ہار میری خدیجہ دا، میرے نبی فرماتے نے آئے میری خدیجہ، آئے میری خدیجہ، اے ہار میری خدیجہ دا، ہار میری
یاداں نے ستایا میرے پاک نبی نے آنسو ڈل گئے آنسو بہ گئے فرماتے نے میری خدیجہ اے ہار میری خدیجہ دا سی خدیجہ دا ہار ویکھیا میرے نبی نے آنسو ڈل گئے خدیجہ دا ہار ویکھیا میرے مصطفیٰ نے غم تازے ہو گئے زندگیاں اچھیاں گزریاں ہو نبی کیوں نہ روندے خدیجہ نو یاد کر کے میرا محبوب کیوں نہ آنسو گرانا خدیجہ نو یاد کر کے خدیجہ کوئی عورت نہیں سی خدیجہ تے ہو جن نے سارا مال سونا تے چاندی ہیرے تے جواہرات میرے پیغمبر دے قدموں تے ڈھیر کر دیتے خدیجہ تے ہو سی لوگ پتھر مار دے خدیجہ تے ہو سی میرے نبی نو دلاسے دیندی لوگ پتھر مار کے محبوب دا جسم لہو تے زخمی کر دے خدیجہ ہو سی اپنے دوپٹے نال میرے نبی دے زخم صاف کرنے والی خدیجہ کیوں نہ نبی کہنا میری خدیجہ ہارے خدیجہ خدیجہ تے ہو پار میرا نبی اللہ دی توحید دا اعلان کردا لوگ پتھر مار دے میرے پیغمبر کرام نے خدیجہ دلاسے دیندی خدیجہ حوصلے دیندی خدیجہ دوپٹے نال نبی دا وجود صاف کردی زخمات سار سار کے خدیجہ پٹیاں رکھ دی اج نبی نو او میرے یاد آئے آندے نے میری خدیجہ اے ہار میری خدیجہ دائے نال نبی روت ہے اور سن ڈل گئے صحابہ حیران ہو گئے آندے نے محبوبہ کیوں رو لگ بے کیوں آنسو بہ گئے تے میرے آقا فرماندے نے میرے ساتھیوں میرے صحابہ اے میری خدیجہ دا ہار سی تے اپنی بیٹی زینب نو دے کے چلی گئی آج اس میری بیٹی زینب نے میریوں ماں میریوں بہنوں آج سالے کرم دیاں لڑائیاں صرف اس بات دی وجہ نہ خامد دا مہمان آ جائے وہ اندر شوکیس دے وچوں اے شیشے دے چینی دے برتن میرے مہمان واسطے کر لو میری بیٹی میری بہن کہتی ہے نہیں یہ شیشے کا برتن ٹوٹ جائے گا میری ماں کا تحفہ ہے ماں چلی گئی باپ دے کے جان والا چلا گیا یہ ماں کا تحفہ ہے میں برتن نہیں کٹا گی مہمان آیا ہے میں اپنی بیٹی بچوں اے مہمان واسطے ماں کا بستر نہیں کٹا گی وہ کمریے پہلے جدوں تیری شادی ہو جائے ان درجہ تیرے واسطے جنت خریدن کا درجہ خدمت تیرا خامد ہے تیری جنت رب نے تیرے خامد تے قدمہ تھلے اور دنیا تے بستر کیا دنیا تے برتن کیا تیرا خامد تیرے زندہ تاج ہے تیرا خامد تیرے واسطے جنت کا سہارا ہے قربان کر جا محمد دی بیٹی والدہ فوت ہو گئی خدیجہ فوت ہو گئی میرے پیغمبر دی بیٹی زینب تھے اے نہیں سوچیا میری ماں خدیجہ واپس نہیں آنا میری ماں کا تحفہ میری ماں کا تحفہ آج میں خامد دی رہائی واسطے بھیج رہی ہوں نہیں خامد دی عزت کرو خامد دا احترام
حضرت زینب رضی اللہ تعالی عنہ نے ماں کا توبہ بھیجی ہے اس واسطے کہ میرا خامد ابو العاص رہا ہو جائے. میرے آقا نے فرمایا میرے صحابہ آہار میری بیٹی نے بھیجے ہے اور سیدہ خدیجہ دائے جے تو آدھی اجازت ہوئے اور لوگوں انج دا حاکم ہوئے نا انج دا جج ہوئے جیڑا اپنی رعایت ظلم نہیں کردا اپنی مرضیاں نہیں کردا مشورہ لہرانے لہرانے پوچھ رہنے میرے صحابہ جے تسی کہو نا کہ آہار جے میری بیٹی کو ماں دی نشانی ضرور خدیجہ دی نشانی ہے. میرے صحابہ جے تسی کہو تے میں اپنی زینب نو ہار مکے واپس کر دیوا تے اندے خامد ابو العاص نو بھی رہا کر دیوا. صحابہ تے جیتے جار میرے نبی دے اشاریاں تے قربان کرنے والے آندے نے محبوبہ جی میں تسی راضی ہونا. میرے پاک نبی نے ابو العاص اپنے داماد نو بلایا. آقا فرماندے نے ابو العاص یار ہار لے جا یہ ہار جا کے میری بیٹی زینب نو دے دینا میں تینوں رہا کرنا لیکن میرے نال اس شرط میں تینوں رہا کرنا میرے نال وعدہ کر جا میں مکے جا کے تو مکے جا کے میری بیٹی زینب کو مدینے کر گئی میرے نال وعدہ کر. اللہ وہ تو ابو العاص مسلمان نہیں سی ہویا اور جنہ بیٹیاں دیتیاں نے انہاں دی قدر کریا کر جوانا انہاں ماں نو ماپے سمجھیا کر سسر نو باپ سمجھیا کر سس نو ماں والا درجہ دیا کر. کملیا جنہیں اپنے جگر دا ٹکڑا تینوں دیتا 20 سال پال گئے اندیاں نوکریاں کر گئے اندیاں خدمتاں کر گئے آج اندے سامنے کیوں کر ٹوٹ دے لے جب اس بیٹی دے سامنے باپ نو گالی کٹی جاندی ہے. اوے تعلیمہ تو اپنی بیگم نو ماں تو چڑھ کے باپ تو چڑھ کے بھائی تو چڑھ کے بہنوں تے رشتے داراں تو چڑھ کے اس اپنی بیوی دی امی نو گالی کرنا ہے جے تیری ماں نو کٹے تو ترب جانا ہے تو کٹے تے او کیوں نہ تربے تیرے باپ نو کٹے تو ترب جانا ہے جے تو اپنے باپ نو گالی کٹے او بچی کیوں نہ ترب جائے. بچیاں بھوکا برداشت کرنے دیا نے پیاساں برداشت کرنے دیا نے آئے بیٹیاں عید کے کپڑے نہیں ملے برداشت کر جان گیا پر اپنے ماں باپ دیا کدیاں اپنے ماں باپ نو جیڑا خامن گالی کر دے یا سسرال وچوں کوئی گال کر دے دیا برداشت نہیں کر دیا گھر ٹوٹ جاتے ہیں. بیٹی آتی ہے میری غیرت گوارا نہیں کہ میرے باپ نو گالی کر دے جنہیں ٹوکریاں چک چک کے مینوں پالیا تے پلایا اس مقام تے پہنچایا. آج میرے سامنے میرے ابو نو مندا بولے میری امی نو مندا بولے تیری مینوں ستیا جگاندی نہیں سی سہری تیار کر دی میری امی نو گال کر کے برداشت نہیں تیری مینوں تعلیمات تیار کر کے دیندی جنہیں مینوں دکھ نہیں اپنے گھر میں کھن دیتا. آج میں کیویں برداشت کرا اس امی نو تو گالی کر دے او دوست رب دا واسطہ دے کے کہاں گا بیوی نو گال نہ کڈیا کر بیوی نو مندا نہ بولیا کر بیوی نو ماریا نہ کر اے بھی کسے دی بیٹی اے بھی کسے دی بہن ان دا دل ٹوٹے گا ٹوٹے باپ دا دل ٹوٹ جائے گا ان دا دل ٹوٹے گا ٹوٹی ماں دا دل ٹوٹ جائے گا اور بدیرے دا دل توڑے گا میرا رب شاتے ناراض ہو جاوے گا. اس واسطے میرے بھائیوں میرے محبوب اپنی بیٹی نو اپنے داماد نو فرمایا ابو العاص میں اس شرط دے تینوں رہا کرنا میری بیٹی زینب نو توڑ دینا. پھر حضرت ابو العاص نے جیڑا وعدہ کیتا وہ بھی وفا کیتی ہے.
وعدہ کیتا مکے جا کے نبی دی بیٹی زینب اپنی بیوی زینب نو اپنے دیور دے نال اپنے بھائی دے نال مدینے روانہ کر دیتا اور لوگوں پھر میرے نبی دی بیٹی نو مکے دے کافر دکھ بڑا پہنچایا اب ہر بے نسبت اگے بڑھتا ہے میرے نبی دی بیٹی اونٹنی تے سوار ہے لوگ نہیں معاف کرتے بچیاں نو معاف نہیں کرتے ماپیاں دی وجہ نال بچیاں تے تکلیفاں لے آندے نے اب ہر بے نسبت نے میرے پیغمبر دی بیٹی دے پیٹ وچ نیزہ ماریا محمد پاک دی بیٹی سیدہ زینب اونٹنی تو گردی پتھر کے گر جاندی ہے پیٹ اندر بچہ اور ضائع ہو گیا آئے میرے پاک نبی کی بیٹی زخمی حالت ہے دکھان بیماری مدینے پہنچ جاتی ہے اپنا دکھ اپنے باپ نے سنایا ماں ہوندی تے بیٹی ماں نو دکھ سناندی باپ نو بیٹیاں پریشان نہیں کر دیا ماں نہ دکھ بن نہیں دیا دے باپ بیمار ہوئے دکھ باپ کے سامنے ظاہر نہیں کر دیا پر آج سیدہ زینب آپ میرے نبی کی بیٹی والدہ ہے نہیں کنوں دکھ سنائے اپنا دکھ میرے محبوب پیغمبر نے سنایا آقا غم زدہ ہو گئے تکلیف بڑی پہنچی میری بیٹی کو تکلیف پہنچان والے نبی نے فرمایا میرے صحابہ جنہیں میری بیٹی میں دکھ پہنچایا ہے یہ تکلیف پہنچائی ہے جتنے نہیں چاہے وہ قدر کر دیتا جائے بیت اللہ دے غلاف تلے بھی چھپے اور تو بھی کر کے انہوں مار دیتا جائے دنیا میں دکھ مافیا کتنے ہوندے نے آخر پھر ایسے ہی زخم نہ ایسے ہی تکلیف دینا میرے پاک نبی کی بیٹی زینب اللہ نو پیاریا ہو جاندی ہے میرے نبی کا حوصلہ بھی دیکھو میرے نبی کا صبر بھی دیکھو ایک موقع آیا ایک دکھ دین والا میرے پاک نبی کی بیٹی کے نبی نو جب مسلمان ہو جاتا ہے میرے نبی نو معاف کر کے سینے ڈالنا لیا ہے اذا تتلی علیہم آیات الرحمن خروا سجدا وبکیا حضرات ایسر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنسو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ دے پاک پیغمبر ساری امت واسطے ساری کائنات واسطے اسوہ حسنہ بن کے آئے آپ دا ایک ایک عمل آپ دا ایک ایک فعل ایک ایک ادا سارے واسطے نمونہ ہے حضرات جس طرح اللہ نے پاک نبی اللہ کو ڈر کے آنسو گراندے رہے آنسو بہاندے رہے آؤ نبی پاک نال سچی محبت کرنے والوں اسی بھی نمازہ پڑھئے ساری بھی نماز اس طرح ہو جائے اسی بھی قرآن پڑھئے ساری بھی قرآن دی طرز انداز لہر نبی پاک جیسی ہو جائے قرآن سنیے سارا بھی دل نرم ہو جائے راتیاں طریقیاں ہو سانو بھی گناہ یاد آن اسی مالک کے سامنے دامن پھیلا کے روئیے انشاءاللہ جیرا اللہ کے اپنے ہاتھ پھیلا کے روندا ہے ان دی آنکھ وچوں مکھی دے سیر جنہ پانی دا قطرہ نکل جائے گا عرش والا راہ ہو دیتے راضی ہو کے انہوں معاف فرما دے گا اللہ کو دعا ہے اللہ سانے ناراتہ دے اندر عبادت کرن دی قرآن دی تلاوت ذکر و ذکار صدقہ خیرات کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین